اللہ خود بھیجیندا سلام ہووے نبیاں دا جیڑا امام ہووے اللہ گوائے اُدا جوڑ کوئی نہیں اُدا جوڑ کوئی نہیں اللہ گوائے اُدا جوڑ کوئی نہیں اُدا جوڑ کوئی نہیں بے موسمیاں کھجیاں اگاوے ہر شاہ موسم تے لگ دیئے لیکن نبی سونے دا تیرا برکت والا بے موسمیاں کھجیاں اگاوے لتھے سورج نو واپس ولاوے لتھے سورج نو واپس ولاوے اللہ گوائے اُدا جوڑ نہیں اُدا جوڑ کوئی نہیں اللہ گوائے اُدا جوڑ کوئی نہیں اُدا جوڑ کوئی نہیں ہر پھل دے وچ ہے جس دا پسینہ ہر پھل دے وچ ہے جس دا پسینہ کعبے دا کعبہ سیدہ مدینہ کعبے دا کعبہ سیدہ مدینہ اللہ گوائے اُدا جوڑ کوئی نہیں اللہ گوائے اُدا جوڑ جدنانو چمکے ٹھر دینے نینے جدنام چمکے ٹھر ویندنے جنتاں دا مالک تیدا چن حسین جنتاں دا مالک تیدا حسین اُدا جوڑ کوئی نہیں اللہ گوائے اُدا جوڑ کوئی نہیں اللہ گوائے اُدا جوڑ کوئی نہیں حضرت موت فرمائے نے با لگ گئی میرا سکا برا میرے نالا کیا دے ویرنا حالے میں فرمایا ایندی طاقت گھٹے جس بازو نو نبی سونے نے لوا کے دیتا ایندی طاقت ڈھیرے میرا نبی دے دروازے تے جو بھی منگن آیا جو بھی آیا تے جو کچھ منگدائی اللہ دے نبی نے خالی نہیں بلایا حضور دا غلام نا حضرت قتادہ رضی اللہ تعالیٰ جنگی احد میدان لڑدا لڑدا کافر میں تیر مارے یا اکھ چلا گیا ڈیلا بار ڈٹھائے ہون ڈیلا چاہ کے ہاتھ جی بھج دا نبی دے دربار پیاوے لائے صحابی رکیں دینے کدے پیاوے لائے فرمائے اکھ بنواون آدھے نے قتادہ اتھے کوئی اسپیٹل تا نہیں اتھے کوئی ڈاکٹر تا نہیں بیٹھے تیرے اکھ بنے سن